بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ پیارے احباب، جیسا کہ تہانوں معلوم ہے، اج دا ایہہ پنجابی مشاعرہ ملک پاکستان دے عظیم شاعر جناب محمد حیات فرحت صاحب دی یاد وچ انہاں دے بھائی کروا رہے ہن۔ بانیان دے وچ مہر ماجد سلطان لالی صاحب، جناب محمود احمد پٹواری صاحب، بھائی تصدق حسین اور انہاں دے ماموں جان محترم ظہور حسین معصوم صاحب، غلام دستگیر عرف بیرو صاحب، انہاں دی سرپرستی، انہاں دی جناب بانیان ہن اس مشاعرے دے، جس وچ ایہہ انعقاد پذیر ہے۔ اور جملہ مہمان گرامی جتنے تشریف لے آئے ہن، انہاں دی مہربانی۔ اور اج دی مشاعرے دی صدارت ملک پاکستان دے عظیم شاعر جناب محترم صاحبزادہ میاں مشتاق صاحب کر رہے ہن۔ اور مہمان اعزاز جناب پنجابی دے بڑے پیارے تے مٹھے شاعر ذوالفقار زلفی بلوچ صاحب اور محمد یوسف نیئر صاحب۔ پیارے احباب، میرے نال تسی تھوڑا جیہا ذوق ملیسو تے انشاءاللہ چس ہوسی۔ اج مول توں سود پیارے ہن، غرضاں دیاں جگ تے وریاں۔ شکریہ۔ اج مول توں سود پیارے ہن، غرضاں دیاں جگ تے وریاں۔ اس دور نوید جدید دیاں جداں سہہ ازمائشاں جریاں، تاں وت نبھ گئی عمر دی چھاننی وچ او گلاں چھان کے لکھیاں کھریاں۔ بس ماواں باجھ زمانے تے مطلب دیاں سب دلبریاں۔ بہت شکریہ۔ کدی اصل لکایاں لکدا نہیں، بھاویں ڈھگ سرمائے دے ہوون۔ مہر ماجد صاحب۔ کدی اصل لکایاں لکدا نہیں، بھاویں ڈھگ سرمائے دے ہوون۔ خالی بھانڈے چوکھا کھڑکدے ہن، بنے جس وی شے دے ہوون۔ تے انہاں نال نوید مقابلے کیہڑے، او جیہڑے راٹھ کرائے دے ہوون۔ اس تھار تے کھنن دی چس آندی، جتھے دشمن وائے دے ہوون۔ عشق نمازاں پڑھیاں جنہاں، عشق نمازاں پڑھیاں، او کدی نہ سلام پھیردے۔ مہر ماجد صاحب، تہاڈی نذر شعر ہے کہ کائنات وچ کوئی نہیں، مل کوئی نہیں میرے ڈھول دی اکھ سرمئی دا۔ کائنات وچ کوئی نہیں، چوہدری ساجد وڑائچ، کائنات وچ کوئی نہیں، مل کوئی نہیں میرے ڈھول دی اکھ سرمئی دا، دسے نقشہ اکھ دے ڈوریاں چوں کسے دنیا وسدی پئی دا۔ او جدوں ویکھ نوید حقیقت وچ اوندی اکھ مخمور نوں لئی دا، نشہ پورا ویندیاں ہو ویندا ہے دل حسن پرست نشئی دا۔ ہک شعر بھائی تصدق دا حکم آئی کہ نہیں وسدے رب دی دھرتی تے جیہڑے وائے توں چوکھا گجدن۔ نہیں وسدے رب دی دھرتی تے جیہڑے وائے توں چوکھا گجدن، اور لکھ وار مداریاں کیتیاں وی سر کوڑ پلال نہ کجدن۔ او گلاں وائے توں ڈھیر نوید نہ کریے، کیوں جو بھانڈے بھرے ہوئے کاجویں سجدن، آپے دسدن ہنر سواراں دے گھوڑے جدن میدان وچ بھجدن۔ بھائی محمود صاحب، شکریہ۔ آپے دسدن ہنر سواراں دے گھوڑے جدن میدان وچ بھجدن۔ ہک شعر پیارے احباب، جناب محترم محمد حیات فرحت صاحب، انہاں دے فرزندان ارجمند علی رضا فرحت صاحب اور عاصم رضا فرحت صاحب، انہاں دے بھتیجے آفتاب محمود صاحب، ذیشان محمود صاحب، انہاں دی طرفوں پیش کردا پیاں کہ سنج ویہڑا سجن اداس ودن، دکھ ماس پلوندے پئے نی۔ فرحت صاحب دی یاد ہے۔ سنج ویہڑا سجن اداس ودن، دکھ ماس پلوندے پئے نی، نہیں بھار پئے چیندے پپڑیاں توں، ہنجوں او سترانے گئے نی۔ نہیں بھار پئے چیندے پپڑیاں توں، ہنجوں او سترانے گئے نی۔ اور دس فرحت اڈیکن ہاراں نوں، کیوں وطن توں چت چا لئے نی۔ جنہاں نال نوید وراگانی، او سگویں یاد نہ رہے نی۔ جناب ساجد وڑائچ صاحب، تہانوں اس ماحول دے وچوں باہر لے جان واسطے اک شعر پچھوں اک دوست نے حکم کیتا ہی۔ جناب مہر ماجد سلطان صاحب، تہاڈی نذر کہ بھاویں اپنی اکھ توں لکھ واری، نمہوں کہیں دی اکھ توں گریا میں۔ جناب طاہر صاحب، بھاویں اپنی اکھ توں لکھ واری، نمہوں کہیں دی اکھ توں گریا میں، بے لوث سلام نوید میرے، کدی حرصاں وچ نہ گھریا میں۔ اور ویلے لوڑ دے بیلیاں جھونیاں جد، ویلے لوڑ دے بیلیاں جھونیاں جد، پکے پھل دے وانگوں کریا میں۔ او میں تلواں دڑ مدھانی دا، جدھے سجناں پھیریا، پھریا میں۔ بڑیاں محبتاں۔ میرے کول ہک شعر ہے تے اٹھ سفارشی حکم ہن۔ میاں ثمر عباس قریشی صاحب، میاں علی رضا قریشی صاحب، جناب محترم میاں غلام مصطفیٰ قریشی صاحب، راہ اصغر علی کلس صاحب، میاں ابوبکر صاحب، انہاں دی نذر، انہاں دا حکم ہے کہ اے، بلکہ اک دوست اظہر ساقی صاحب ہن، اے دوستی ڈور پتنگ دی نہیں، جداں دل کیتا اوداں توڑ دتی۔ جناب مہر ماجد صاحب، اے دوستی ڈور پتنگ دی نہیں، جداں دل کیتا اوداں توڑ دتی۔ جداں روح رجیا مکھ موڑ لیا، جداں غرض بنی وت جوڑ دتی۔ او نا نا، اے تے منگدی اے سر ازمائشاں وچ، تاریخ مثال کروڑ دتی۔ کئی سجناں مگر مری گئے تے کئیاں بھیڑ دے وچ بانہہ چھوڑ دتی۔ کئی سجناں مگر مری گئے تے، جناب ساجد وڑائچ صاحب، ساجد وڑائچ صاحب، چن رات اڈیک دے ویہڑے وچ کسے روپ نوید سجایا۔ عید دی اک رات پہلے آئی، اک سہاگن اپنے سہاگ دے انتظار وچ بیٹھی ہے کہ چن رات اڈیک دے ویہڑے وچ کسے روپ نوید سجایا، متھے بندیا کجل مساگ تے زیور سوہا جوڑا سگن دا پایا۔ تے وت کی ہویا کہ گئی دھمدی رات اڈیکاں وچ، ایہو حادثہ فجر وکھایا، جو ونگاں مار چکاٹھ تے بنھ چھڈیاں، جداں گھر محبوب نہ آیا۔ ونگاں مار چکاٹھ تے بنھ چھڈیاں، جداں گھر محبوب نہ آیا۔ او نا دو بھرا ہن لوہار، ہن دوویں بیچارے تھتے۔ تے ہک نے نا لوہا گرم کیتا تے دوجے نے آکھیا، سٹ مار۔ اس آکھیا، کتھے؟ ٹائم اتنا گزر گیا بھئی او دوجا آہندا، یار ہن تے لوہا ہی ٹھڈا ہو گیا۔ تے ہن لوہے ٹھڈے تے کیہڑے لطیفے سنانے نے۔ خیر، میاں عبیداللہ بھٹی صاحب، قیصر عباس ٹیلر ماسٹر صاحب، وقاص احمد صاحب، مشاعرے دے بانیان وچ صاحب شامل ہن۔ انہاں دی نذر شعر کہ چنگے لگدے ٹیک حیاتی دی، ہر اوکھ اچ بیلی باہیں ہوندن۔ چنگے لگدے ٹیک حیاتی دی، ہر اوکھ اچ بیلی باہیں ہوندن، بنے بھیڑ نوید تاں سنگ مخلص وت اجڑیاں کان پناہیں ہوندن۔ اور سر دے کے سنگت بچا لیندن، اوکھے ویلے سر دے سائیں ہوندن، چنگے سجن خزانہ زندگی دا، بیلی نسلی قبراں تائیں ہوندن۔ چنگے سجن خزانہ زندگی دا، بیلی نسلی قبراں تائیں ہوندن۔ جناب احمد حیات میزل صاحب، حیاتی بے شک علیحدہ میتھوں گزار لیسو جناب والا۔ حیاتی بے شک علیحدہ میتھوں گزار لیسو جناب والا، ہنے بھروسہ جو سارے مسئلے سوار لیسو جناب والا۔ اے بیلی دکھاں دی ٹیک ہوندن، اے بیلی دکھاں دی ٹیک ہوندن، جو باہیں بھنیاں تاں اے تاں دسو، کلیاں زندگی دے روپ سارے سنگار لیسو جناب والا۔ کدی اصل لکایاں لکدا نہیں، بھائی ساجد وڑائچ صاحب، جناب علی خالق داد صاحب، کدی اصل لکایاں لکدا نہیں، بھاویں ڈھگ سرمائے دے ہوون، خالی بھانڈے چوکھا کھڑکدے ہن، بنے جس وی شے دے ہوون۔ تے انہاں نال نوید مقابلے کیہڑے؟ کیوں؟ او جیہڑے راٹھ کرائے دے ہوون، اس تھار تے کھنن دی چس آندی، جتھے دشمن وائے دے ہوون۔ استاد جی دا شعر ہے کہ تیرے روسیاں جتنی میری زندگی نہیں، ڈھا اے دیوار نہ گھتیے۔ تساں اوہدے تے اساں ایہدے رونا، او وقت وسار نہ گھتیے۔ تے ہائیں منگتے غوث الاعظم دے، ڈبی شیت نوں تار نہ گھتیے۔ تنہائی دے عابد گشیر نوں، دوویں رل کے مار نہ گھتیے۔